بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعہ رات ہے تے 30 تاریخ ہو گئی اللہ کیتی۔ تے تہانوں پتہ ہے کہ جدوں آخری تاریخاں ہون نا تے بڑا مسئلہ ہوندا ہے، گاہک وی بڑا گھٹ ہوندا ہے، کیونکہ آخری تاریخاں تے پیسہ وی جیہڑا نا لوکاں کول تھوڑا جیہا گھٹ ہو جاندا ہے۔ تے انشاءاللہ منڈی آئے آں، منڈی آ کے پتہ کرنے آں کہ اج 30 تاریخ ہے، اج the rate کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہویا ہے، ٹھیک ہے نا۔ تے کوشش کراں گے، لاہور بادامی باغ والی ایہہ منڈی ہے، تے کوشش کراں گے کہ سودیاں the rate the پتہ کراں گے کہ کیہڑے کیہڑے چیزاں the rate ودھیا ہے۔ تے مہربانی کیتی کرو، ویڈیو پوری ویکھی کرو، کیونکہ تسی جدوں ادھی ویڈیو ویکھدے نے، فیر تہانوں ریٹاں دا پتہ نہیں لگدا۔ کیونکہ میری کوشش ہوندی بھئی سارے ریٹ جیہڑا نا، ساریاں چیزاں the rate جا کے پچھی دا لوکاں کولوں۔ مہربانی کیتی کرو، ایہہ ضرور کیتا کرو کہ پوری ویڈیو ویکھی کرو۔ لالا، السلام علیکم۔ لالا، بینگن کی ریٹ ہے؟ بینگن 200 روپے تے ٹینڈی، ٹینڈی آ 400 روپے دھڑی۔ یعنی کہ جیہڑا ہے نا، ٹینڈی the rate we گھٹیا ہے اور بینگناں the rate we گھٹیا ہے۔ اگے بھنڈی the rate پچھنے آں کہ بھنڈی کی ریٹ ہے۔ چھوٹے بھائی، بھنڈی کی ریٹ ہے؟ 550۔ بھنڈی آئی 550۔ اچھا، جیہڑی ادرک ہے نا، ادرک، جیہڑی گلی ادرک ہے نا، اوہ تاں ہو گئی ہے 500، جیہڑی دوسری ہے سکی ادرک، اوہ 700 روپے ہے، اوہدا 700 روپیہ ریٹ ہیگا۔ ریٹ کی کی ہے؟ حاجی صاحب، گھیا کی ریٹ ہے اج؟ گھیا جیہڑا نا، ایہہ تھوڑا جیہا وڈا گھیا ہے، اگر چھوٹا گھیا ہوئے گا تے اوہدا وی اسی ریٹ، ایہہ تاں 410 نے، 80 روپے کلو، ٹھیک ہے نا؟ چنگے گھیے the rate پچھنے آں کہ چنگا گھیا۔ لالا، گھیا کی ریٹ ہے؟ گھیا 400 روپے دھڑی، یعنی کہ سوہنا گھیا جیہڑا ستھرا گھیا ہے نا، اوہ 400 روپے۔ تے اگے انشاءاللہ کوشش ہور کرنے آں، کیونکہ پیاز جیہڑا نا، اج کل پیاز the rate پچھنا ضروری ہو گیا کہ پیاز کی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ پیاز the rate, لالا، پیاز کی ریٹ ہے؟ پیاز ویکھو جی، 900 روپے دھڑی۔ تے آلو 300 روپے دھڑی۔ پیاز دا جیہڑا ریٹ ہے نا، اوہ تھوڑا جیہا زیادہ اتے چلا گیا، دن دن نال مہنگا ہو گیا۔ ایہہ گل تہاڈی حقیقت ہے کہ دن دن۔ سندھ وچ 18,500 دی بوری ویچی ہے۔ سندھ والی؟ ہاں جی، سندھ۔ 18,500، 18.5 ہو گیا نا۔ گوجرانوالے 23,500 روپے دی بوری ویچی۔ اللہ اکبر۔ فیصل آباد منڈی دے 19,500 دی سندھ والی بوری ہے۔ لاہور منڈی والی نہیں پہنچیا۔ اجے نہیں پہنچا؟ ہاں جی، ایتھے صرف جالی والا پنیری پیاز چلدا۔ اچھا، پنیری پیاز چلدا پیا۔ ویکھو، ویکھو جی، 900 روپے، یعنی کہ 190 روپیہ جیہڑا نا، ایہہ پیاز ایتھے منڈی پے رہیا ہے۔ تے جیہڑا بندہ اگے ویچے گا، اوہ کی ریٹ ویچے گا؟ پہلی گل تاں ایہہ ہے نا، کجھ چیزاں جیہڑیاں سستیاں ہوئیاں۔ وعلیکم السلام۔ مولی مہنگی ہو گئی۔ کی ریٹ ہو گئی مولی؟ 400 روپے دا۔ ایندا وزن کنا؟ 15 کلو وزن۔ 15 تاں نہیں ہوندا تے 10 کلو ہوندا۔ آ، 10 کلو۔ 7-8 کلو ہوندا۔ ہیں؟ 7-8 کلو وزن۔ وزن میرا گھر 7-8 کلو وزن ہوتا ہے۔ وزن 7-8 کلو ہوتا ہے، اس سے زیادہ نہیں ہوتا۔ صحیح گل۔ وزن ویکھو جی، 7-8 کلو دس رہے نیں۔ 400 روپے دا ایتھے ہی گٹھا ملدا پیا ہے۔ لالا، کی ڈال والے ریٹ ویچ رہے؟ 150 روپے دھڑی۔ لو جی، 150 روپے دھڑی۔ اک نے 200 دسے نیں، ایہہ 150 روپے دھڑی۔ بینگن جیہڑے نا 150۔ لالا، ایہہ بینگن، ایہہ وزن کنا ہوندا ڈال وچ؟ ایہہ ڈال دے وچ ہوندا 30 من۔ 30 من وزن۔ تے کیویں بندے اتاردے نیں ایہنوں، کہ ایویں تھلے سٹ دیندے نیں؟ ایہہ تھلے سٹ دئی دی ہے۔ اچھا، تھلے سٹ، نقصان نہیں ہوندا، پسدے نہیں؟ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایہہ تاں حساب کتاب ہے، باقی انشاءاللہ اگے ہور وی پچھنے۔ لالا، توری کی ریٹ ہے؟ توری 500۔ توری جیہڑا نا، توری the rate 500، 100 روپے کلو، 100 روپے کلو توری the rate. اچھا، ٹھیک ہے۔ لالا، کی ریٹ بند گوبھی؟ 1000 روپے؟ ہیں؟ 900، 900 روپے جیہڑا نا بند گوبھی ایس ٹائم ہیگی۔ ٹھیک ہے۔ لالا، گاجر؟ گاجر 500۔ ٹینڈیاں؟ ٹینڈیاں 500۔ سارا سودا 500 ہی لایا ہے۔ سرکاری منڈی دا۔ آج مٹر وی دس دینا، مٹر کی ریٹ ہے؟ مٹر بک رہا ہے 1300-1400۔ 1300، 1400۔ مٹر ایس ٹائم 1700، 1800 وک رہے۔ شارٹ ہو گیا ایس ٹائم؟ ہاں جی، مٹر منڈی چ ہے ہی نہیں۔ ہاں جی، 1700، 1800 منڈی۔ اچھا ویکھو، صبح جیہڑا نا 1300، 1400 مٹر وکے نیں، تے ہن جیہڑا نا مٹراں دا جیہڑا نا ریٹ اوہ ودھ گیا۔ مٹراں the rate اکے واری جیہڑا نا ایہناں ودھا چھڈیا۔ بھائی صاحب، ٹینڈے کی ریٹ ہے نا؟ بھائی یار، 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی۔ تے بینگن آ دوسرا؟ بینگن 150 ہی دھڑی۔ نہیں نہیں، اوہ شلجم؟ 400 روپے دھڑی۔ شلجم 400۔ گاجراں 300 روپے دھڑی۔ تے مونگری؟ مونگری 750۔ 700۔ ویکھو جی، 50 روپیہ اوہنے گھٹا دتا، 700 روپیہ۔ گاجراں 300 روپے دھڑی۔ اچھا، اگے جیہڑی نا پالک، پالک پے رہی ہے، 150 پے رہی ہے، 100 وی پے رہی ہے، 150 وی، 200 وی، یعنی کہ اوہ مختلف ریٹ۔ ایس ٹائم مہنگ، باقی اج گاہک نکلا ہے، گاہک سودے وی بڑے آئے نیں ماشاءاللہ، گاہک وی بڑا زبردست نکلا ہے، ٹھیک ہے نا۔ لالا، ساگ کی ریٹ ہے؟ ساگ 200 روپے دھڑی۔ اچھا، میتھی دا مختلف ریٹ ہے۔ میتھی 300 توں لے کے، لالا، میتھی کی ریٹ ہے؟ لالا، میتھی کی ریٹ ہے؟ میتھی 250 روپے، 50 روپے کلو جیہڑا نا میتھی دا ایس ٹائم ریٹ ہیگا، ٹھیک ہے نا۔ آہ سودے ویکھ لے، سستے ہو گئے۔ اک جیہڑا اوہناں نا پیاز، پیاز اج 900 روپے ریٹ ہے پیاز نے۔ ٹماٹر اج بھلا کی ریٹ ہے؟ ٹماٹر 850، 900، 800، 900 ٹماٹر the rate ہے۔ لالا، کالا بینگن لمبا کی؟ 200، 200 روپے لمے بینگن جیہڑے نا 200۔ ایہو ہی بینگن کدی 1200، 1300، 1400 وکدے ہوندے سی۔ اج اوہ بینگن جنہاں نوں دھکا کھا کے۔ لالا، نیٹ والی ہے کہ دوسری ہے؟ ہیں؟ حاجی کول پچھنے، حاجی کول پئی نیٹ والی۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، نیٹ والی کی ریٹ ہے؟ 800 روپے۔ جیہڑی چنگی نیٹ والی نا، نیٹ والی دا ویکھو نا، نیٹ والی دوروں سیاپ جاندی ہے کہ کیہو جہی چیز ہے۔ ویکھو نا، ایہہ نیٹ والی ہے، 800 روپیہ ریٹ ہے ایندا۔ لالا، موٹی گاجر ہے؟ ہیں؟ 200؟ لال لال 400 روپے دھڑی۔ دیکھو جی، گاجر وچ تاں فرق ہوندا ہے۔ اور 350 دا۔ ویکھو نا، مولی مختلف ریٹاں تے۔ میرے کول پچھی، دیسی کھیرے دا کی ریٹ ہے؟ 700 روپیہ۔ تے کریلا، کریلا 400۔ تے ٹینڈیاں، اوہ وی 400۔ یعنی سودے تاں سستے ہو گئے نا، ٹھیک ہے نا۔ اج جیہڑا نا مٹر نے فیر چھال ماری ہے، شارٹ ہویا نا مٹر، تے مٹر نے تھوڑی جہی چھال ماری ہے۔ باقی انشاءاللہ گوبھی جیہڑی، گوبھی دا کی حال آندا سی؟ گوبھی 250، 200، 250، 200، گوبھی the rate جیہڑا نا ایس ٹائم جا رہیا۔ باقی کوشش کری دی سارے سودے پچھن دی کہ سارے سودے دے ریٹ تہاڈے کول ہونا چاہیدا ہے، لیکن بس کئی سودے فیر شارٹ ہو جاندے نیں کہ اوہناں دی وجہ توں فیر جیہڑا نا تھوڑا جیہا ریٹ the گڑبڑیشن ہو جاندی ہے۔ باقی ماشاءاللہ اللہ دا شکر ہے، ویکھ لو گاہک ہے، گاہک زبردست گاہک ہیگا ایس ٹائم ٹریا ہویا گاہک۔ مزہ آ رہیا کہ منڈی واقعی منڈی ہے ایس ٹائم آ رہی۔ میتھی دا اسی ریٹ پچھ لیا، بس ایس ٹائم پیاز جیہڑا نا، پیاز مہنگا ہے، واقعی مہنگا پیاز ہے زیادہ۔ ہاں، بھائی صاحب، کی ریٹ کی؟ 1700۔ ویکھو جی، صبح کی ریٹ سی تے ایس ٹائم کی ریٹ ہے، کیونکہ منڈی شارٹ ہویا ہویا ایس ٹائم، واقعی مٹر جیہڑا نا شارٹ ہو گیا۔ اوہدی وجہ توں صبح 1300، 1400 سن، ایس ٹائم جیہڑا نا 1700 ایس ٹائم جیہڑا نا ریٹ ہیگا مٹراں دا۔ تسی لالا، کی ریٹ پھلی؟ پھلی 400 روپے دھڑی، جیہڑی صحیح ہے نا، بہترین پھلی، اوہ 400 روپے دھڑی ہیگی ایس ٹائم۔ باقی انشاءاللہ ایس ٹائم گوبھی دا پتہ کریے کہ گوبھی کی ریٹ جا رہی، گوبھی دا وی ضروری پتہ۔ ہاں لالا، کی ریٹ ہے گوبھی؟ 200 روپے دھڑی۔ 200 وی دے رہے ہیں، 300 وی دے رہے ہیں، 250 وی دے رہے ہیں۔ ایہہ مختلف، یعنی کہ مختلف ریٹ دے رہے ہیں، کوئی اک ریٹ نہیں کہ اک ریٹ دے رہے ہیں۔ ٹھیک ہے نا، جیہو جہی گوبھی ہے، اوہو جیہا اگے ریٹ ہے۔ لیکن کھیرے دا جیہڑا ریٹ ہے نا، ایس ٹائم کھیرے دا بہت زیادہ ریٹ ہویا ہے لالا، اوہ وی پچھاں۔ لالا، کھیرے دا کی ریٹ؟ کھیرا؟ اچھا، کھیرا اوہدا ہے۔ ٹھیک۔ چلو پچھ لینے اگے، ہور کسے کول پچھ لینے۔ کھیرا ایس ٹائم جیہڑا نا بہت مہنگا ہیگا کھیرا۔ ایس ٹائم جیہڑا کھیرا ہے نا، کھیرا ایس ٹائم جیہڑا نا، او نہیں، ایہہ نہ کم کر۔ ایس ٹائم جیہڑا ہے نا، کھیرا جیہڑا نا 750، 800 روپیہ جیہڑا نا کھیرا ایس ٹائم جا رہیا ہے، کیونکہ دیسی the rate ہور ہے، ایہدا ریٹ ہور ہے۔ لیکن گوبھی آئی جیہڑا نا، گوبھی مزید سستی ہوئی اگے نالوں۔ گوبھی جیہڑا نا ایس ٹائم مزید واقعی سستی ہوئی ہے، کیونکہ ایندا ریٹ جیہڑا نا تھوڑا جیہا تھلے آ گیا۔ اگے لوکی the rate پچھنے کہ لوکی کی ریٹ ہے۔ لالا، لوکی کی ریٹ ہے؟ لوکی یار، لوکی ویچدے پئے نیں۔ لوکی ویچدے پئے نیں۔ لوکی 100 دی کلو۔ 100 دی کلو۔ تے ٹینڈیاں؟ ٹینڈیاں 120 روپے کلو۔ دیکھو جی، ایس ٹائم جدوں ٹینڈیاں، گوبھی نال، گاجراں نال رلیاں نا، تے ایس ٹائم فیر ریٹ وی جیہڑا ہے نا، بالکل مزید تھلے آ گئے۔ جنے وی ہو سکدے نا، مزید جیہڑا نا ایس ٹائم تھلے آئے نیں۔ ایس ٹائم ماشاءاللہ کوئی سبزیاں دی کمی نہیں ہے کہ کوئی نہ کوئی سبزیاں دی کمی ہووے۔ ایہہ حالات گوبھی دا ماشاءاللہ، ایس ٹائم لوکاں نے تلائی ہوئی، وادھو گوبھی تلائی ہوئی، ٹھیک ہے نا۔ حاجی صاحب کول پچھاں گے کہ حاجی صاحب، حاجی صاحب، السلام علیکم۔ میں کہیا حاجی صاحب، کیسے دن گزر رہے ہیں؟ نقصان ہی گزرے نیں، روز نے دو گڈیاں، 1.5-2 لاکھ نقصان پائی ہے نا۔ اچھا۔ ہاں جی، ہور کی کر سکدے ہو اسی تساں نا؟ میں کہیا کم سستا ہو گیا، زیادہ سستا ہو گیا۔ سستا ہو گیا، بہت سستا ہو گیا، سوچ توں وی باہر۔ گھاٹا تاں نہیں نا پے رہیا؟ گھاٹا بہت نقصان پے رہیا، اللہ دی قسم۔ اچھا۔ ہاں جی۔ اک کلے تے کنا خرچہ آ جاندا؟ کلے تے خرچہ آنا تقریباً 1 لاکھ۔ تقریباً 60، 120، 2 لاکھ خرچہ اوپر آنا ہے۔